بسم اللہ الرحمن الرحیم انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ تعریف کبریائی یکتائی وحدانیت اللہ رب العالمین واسطے زمین دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں ود کر کے آسمانہ دیاں ستاریاں نالوں بڑھ کر کے درختاں دیاں پتیاں دے نالوں زیادہ درود و سلام دی بارش ہوئے۔ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت اج دا اے عظیم الشان پروگرام جو کہ پیکر اخلاص محترم جناب انور نعیم صاحب، مولانا عطا اللہ شاکر صاحب، مرزا محمد صدیق صاحب، مرزا عبدالجبار صاحب اور دیگر رفقاء نے انعقاد فرمایا ہے، اور اسٹیج دی زینت میری جماعت دا سرمایہ عالمی شہرت یافتہ مبلغ مجاہد اسلام خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف فرمانے۔ اللہ تساں دی تشریف آوری اور علماء دی حاضری نو قبول فرما کے باعث رحمت ذریعہ نجات بنائے۔ عیسیٰ علیہ السلام دے ایک حواری نو خواب آیا، کہن لگا یا عیسیٰ جی رات میں خواب دے اندر ویکھیا ہے میرے پیچھے ایک درندہ لگے ہے، میں دوڑ لگانا وا، دوڑدا ایک مینوں درخت نظر آیا، میں درخت تے چڑھ گیا، جدوں تھلے نظراں پئیاں پچھلی نالوں اگلی ود گئی، دو چوہے ایک کالے رنگ دا ایک سفید رنگ دا ہے اس درخت دیاں جڑاں نو کٹ دے پے نے۔ اونی دیر تک میں اوتاں نو دیکھیا تے شہد دا چتھا لگیا ہے، میں شہد کھانا شروع کر دیتا، شہد دی لذت دے اندر میں مشغول ہاں، اونی دیر تک درخت دیاں جڑاں کٹیاں گئیاں، میں ایک گڑھے چ جا ڈگیا۔ عیسیٰ علیہ السلام فرمان لگے، اور بندے خدا ایدی تعبیر کچھ اس طرح ہے، جڑا تیرے پیچھے درندہ لگیا ہویا ہے اے یا تیری موت، درخت کے اوپر تو چڑھے ہے اے یا تیری زندگی۔ جس درخت دیاں جڑاں نو چوہے کٹ دے پے نے، کالے رنگ دا چوہا جیڑا ہے اے یا تیری زندگی دیاں راتاں، سفید چوہا جیڑا ہے اے وے تیری زندگی دے دن، تیرے زندگی دے دن اور رات ہفتیاں دے اندر، پھر مہینیاں دے اندر، پھر سالاں دے اندر مکدے جا رہے نے۔ جڑا تو شہد کھانا شروع کیتا ہے اے ہے دنیا دی لذت، اس دنیا دی لذت نے تینوں موت تو غافل کر دیتا ہے۔ جدوں جڑاں کٹیاں گئیاں تو گڑے چ جا ڈگیا، موت دا تو پیالہ پی کے
قبر دے اندر ٹر گیا. او انسان اللہ پاک نے تینوں اور مینوں دو رستے دکھلا دیتے نے, ایک اچھائی دا اور دوسرا برائی دا. اکیلے رستے نہیں دکھائے, تینوں مینوں خود مختار بھی بنا دیتا ہے. واگاں تیرے میرے ہاتھ چ پھڑا دیتیاں نے, تیری میری اپنی مرضی ہے. اچھائی دا رستہ اختیار کر لے, کائنات دے امام رسول ہاشمی جناب محمد, جتنا نام اللہ درود پاک بھی پڑھو, جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع فرما برداری, آپ دے نال محبت اور آپ دے پیچھے پیچھے چلدا جا. اے رستہ تینوں ڈائریکٹ حوض کوثر تے لے جائے گا, کہو انشاءاللہ. اور حوض کوثر تو انشاءاللہ جنت الفردوس دے اندر داخلہ اللہ نصیب فرمائے گا. اگر برائی دا رستہ اختیار کر لیا, شیطان دے قدماں دی پیروی کر لئی, زندگی دیاں راتاں تے دن مک جانیاں نے. میں امیر نو بھی ویکھیا ہے تے غریب نو بھی ویکھیا ہے. اگر کوئی کلگلیاں والا ہے, جبیاں تے کبیاں والا ہے, کوئی لین لاٹ ہے, پراپرٹیاں دا مالک ہے, بینک بیلنس دا مالک ہے, مینوں اللہ دی عزت دی سوم ہے, کوئی چیف ایگزیکٹیو ہے, پرائم منسٹر ہے, چیف منسٹر ہے, اگے پیچھے او دے مسلح باڈی گارڈ, سونے دا چمچ لے کے منہ دے وچ جمیا ہے, او دی راہ بھی میں کوئی ویکھی ہے. غریب دا راہ بھی کوئی ویکھیا ہے. کوئی جناب گداگار صدا لگانے والا, غربت دے اندر زندگی دیاں راتاں دن گزارنے والا, دکھاں تے تکلیفاں تے ازمائشاں او دے مکان دے ویڑے وچ پیر جمائے ہوئے نے. زندگی امیر دی بھی لنگ گئی تے بولو زندگی غریب دی بھی لنگ گئی. توجہ, اینا دوواں دے راہ میں ایک ہی ویکھے, جے پھٹے تے امیر مردیاں والے تے پیا تے غریب بھی اسے پھٹے تے. امیر دا شہانہ لباس اتریا, غریب دا پھٹیا لباس اتریا. پھر دونوں نو چار پائی میت والی تے میں لیٹیا ویکھیا ہے, او بھی چوواں کندیاں تے جا رہے ہے امیر, غریب بھی چوواں کندیاں تے جا رہے ہے. جنازہ او دا بھی ہویا ہے, جنازہ ایدا بھی ہو گیا ہے, تے قبر دے وچ جناب دوواں نو ہی پور دیتا ہے. رستہ دونوں دا ایک کے, جنازگاہ ایک کے, قبرستان بولو ایک کے. لیکن یاد رکھ لیا جے, معاشر دے دن رب العالمین نے اعمال دی گنتی نہیں جے کرنی, نمازاں دی گنتیاں نہیں جے کرنیاں, روزیاں دی گنتی نہیں کرنی. میرے اللہ نے اس دل نامہ اعمال نو انج کر کے تولنا ہے. اگر تیری میری نماز ٹیڑھی ہوئی وہ بھی تلے گی. اگر اللہ نے انجی اینا کو پوچھ لیا, میں دعا کردہ آمین کیا جے اللہ تیری عزت دا واسطہ ہی بغیر حساب و کتاب والی جنت الفردوس عطا فرما دے. اگر اللہ دی قسم اللہ نے اینا ہی پوچھ لیا نا, قیام انج کرنا سی, انج کیوں کیتا ہے, رکوع تیرا ٹیڑھا کیوں ہوئے, سجدہ تیرا ونگا کیوں ہوئے, بندہ پھنس گیا. اس بند عدالت والا کمرہ قبر والا سامنے رکھ لئیے. حضرات, اس عدالت والے بند کمرے دے اندر کعبہ دے رب دی مینوں قسمے کوئی پریا نہیں جائے گی, پچھوں کوئی جناب وڈیرے نہیں جان گے, اوتے کوئی سفارشاں تے رشوتاں نہیں چلن گیاں.
اوتے اپنے اعمال اکیلا قبر دے اندر تو تے میں ہوواں گا جنوں تیرے نال میرے نال چوکھا پیار ہے او کئی دے ٹپے پر پر کے مٹی دے بوتے پاوے گا ایک سراغ نہیں چھڈن گے حضرات اللہ نے دونوں ہی رستے دکھلا دیتے نے تیری میری اپنی مرضی اج اللہ او دے نبی قرآن دا باغی بن جا اللہ معاف فرمائے یا پھر قال اللہ وقال الرسول تے اپنے زندگی دے ایام لیل و نہار صبح مساء ماہ و سال اپنی زندگی دے ایام گزار لے اس موت دا نہیں جے پتا ویرو کتھے آ جانی ہے کدوں آ جانی ہے کئی سال ہاں سال چار پائی تے ایڑیاں رگڑ دینے اللہ معاف فرمائے ہسپتالاں دا چکر لگاؤ لوگ منہ موت منگ دے پے نے چنگا بھلا بندہ قبرستان دے اندر ٹر جاندا ہے ہویا کی اٹیک ہی ہو گیا ہے ہویا کی ایکسیڈنٹ ہی ہو گیا ہے ہونے ہی گھروں نکلے ہے میں دعا کردہ آمین کیا جے اللہ تیری عزت دا واسطہ ہی اے تو آپ کے آئے اپنے قرآن دے اندر بندیا جنج دا گمان کریں گا انج دا ہی دماں گا اللہ تیرے تے تیری رحمت دا سانو گمان ہے سانو موت دے ہی تہجد دا ویلا ہوئے تہجد ادا کر لئیے فجر دیاں سنتا ادا کر لئیے ذکر اذکار کر لئیے اللہ فرضاں دی دجی رکت دا دجا سجدہ ہوئے کف سے انسری چو روح پرواز ہو جائے حضرات توجہ وقت میں نو بڑا ہی مختصر ملے ہے کیوں مہمان ساڑھے کول موجود نے یہ تے انہاں دا ظرف شیخ صاحب دا جٹا نہیں ساٹھ ماری ہے کہ نہیں اللہ دا جزائے خیر دے بارک اللہ اکرمکم میرے نان کے بھی بیٹھے نے اللہ دے فضل نال توجہ حضرات حاجی راشد صاحب نے میرے نانکیاں جو نے حضرات میں صرف دو باتاں عرض کرنیاں نے توجہ اللہ دا واسطہ جے قرآن کہندہ ہے عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ پہاڑاں جن نے وڈے اعمال لے کے آئے گا بندہ معاشر دا میدان قیامت نو سامنے رکھ لے پہاڑاں جتنے وڈے اعمال ہون گے آسمانہ تک نیکیاں ہون گیاں لیکن قرآن کہندہ ایدیاں تہجداں ایدہ قیام ایدے رکوع ایدے سجدے ایدیاں واضح ایدیاں تبلیغاں ایدیاں خطابتاں ایدیاں حدیثاں سناؤنیاں ایدیاں پڑھنیاں ایدیاں پڑھاؤنیاں حضرات ایدہ صدقہ و خیرات بیت اللہ دا طواف صفا مروہ دی سائی حتیم دے نوافل مقام ابراہیم دے نوافل رمضان دے روزے سارے دے سارے اللہ انج ضائع کرے گا جیمیں تیز آندھی دے اندر جناب طوفان دے اندر گرد و غبار کٹا تے مٹی اڑدا ہے اللہ اے دے اعمال نو حبطت اعمالہم نا پید کر دے گا ضائع کر کے اللہ توک تے زنجیراں تے نال جگڑ کر کے جہنم دا بالن بنا دے گا او کیڑیاں بد اعمالیاں نے اللہ نے دونوں رستے دکھائے توجہ کتے اس بد اعمالی دے اندر میں تے تو اس دل دے اندر پھنسے تے نہیں اور ویرو تو ہاڈے بیٹھنے دا کوئی مقصد آنے دا کوئی مقصد اللہ دا واسطہ جے توجہ کیجئے اپنے اعمال دا جائزہ لیجئے پہلی بات ہے ایک ایسا ناسور گناہ ہے اس گناہ تو نہ اج ممبر بچے نہ مسلح بچے نہ خطبہ نہ علماء نہ شیوخ نہ تاجر آج کران دے کار ٹبران دے ٹبر اجڑ گئے نے اس گناہ دی دلدل دے اندر پھنسے ہوئے نے اور اس گناہ ناسور دی وجہ تو کئیاں عورتاں نو طلاقاں بھی ہو گئیاں سکا ویر جتے سوئیاں نہیں لگ دیاں تو جہاز لنگ دے پے نے 4 انچ دی دیوار تو جناب مکھ موڑ لے اتنا او ناسور گناہ ہے حضرات او گناہ ایسا ہے تہجداں بھی ادا کر کے معافی منگ لے اپنے گناہ دی انج کہاں گا بیت اللہ دے اندر جا کے رو رو کے اکھاں دے وچوں اتھرو مک جان لہو جاری ہو جائے اللہ نے وہ تادبی گناہ نہیں جے معاف کرنا اللہ شرک جیسا گناہ
پکی تے سچی توبہ کر لے، تائب ہو جا، اللہ گناہ شرک جیسا معاف کر دے گا۔ زنا تو جناب تائب ہو جا، اللہ گناہ معاف کر دے گا، چوری دا گناہ معاف کر دے گا، لیکن اے معافی منگن نال بھی اللہ اس گناہ نو کدے بھی معاف نہیں جے کرے گا۔ اتنا ناسور گناہ ہے آج ساڈے جسم دے اندر رچیا ہویا ہے، خون دی طرح گردش کردا پیا ہے۔ حضرات او گناہ کیڑا ہے؟ او جے غیبت، چغلی۔ آج کوئی بچے آئے بول دے نہیں جے، کون بچے اس گناہ؟ تو ذرا سوچئے، اس زبان تے کنٹرول کر لو، وَلِسَانٌ وَشَفَتَيْن۔ اللہ نے تہانوں یہ زبان عطا کی ہے، اس زبان دا چسکا، اس چغلی دے اندر، غیبت دے اندر کنا دا چسکا، ٹبراں دے ٹبر اجڑ گئے۔ آج نماز امام دے پیچھے پڑی ہے، اتنے جا کے چگلیاں کر دے پے نے۔ توجہ کیجیے، عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ۔ اللہ اس گناہ دی وجہ تو اے دے گناہ منو اڑا کر کے رکھ دے گا۔ حضرات اے اتنا ناسور گناہ ہے، قرآن کے اندر اٹھا سورہ الحجرات 26 سپارہ 2 رکوع، اور میرے شیخ مولانا عبدالرؤف غوری صاحب تشریف فرمان ہے، کلیہ دار القرآن دے استاد، میرے ہم سفر، توجہ۔ وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ۔ اینا ناسور اے گناہ ہے۔ تواڈے چو کیڑا بندہ ہے جیدہ سکا پرا 15-16 سال دا، 20-22 سال دا، 50-60 سال دا، یا جناب 10-12 سال دا سکا پرا مر جائے، دنیا تو ٹر جائے؟ کون ہے تواڈے وچوں یا میرے چوں کہ جناب او دا گوشت کر کے تے او دے کباب بنا کے کوئی کھا لوے، کوئی پکا کے کھا لوے؟ فرمایا اپنے مردہ پائی دے گوشت کھا لے نالو بہتر ہے، اس چغلی غیبت نالو بہتر ہے کہ تو مردہ پائی دا گوشت کھا لے۔ اس نو گناہ نہ سمجھیا، اور اللہ کدے بھی معاف نہیں کرے گا۔ کدوں اللہ معاف کرے گا؟ فرمایا کہ جس وقت جیدی چغلی کھادی ہے، جیدی غیبت بکی ہے، او دی پٹ دے پیچھے عدم موجودگی دے اندر، فرمایا جب تک او دے کولو تو معافی نہیں منگے گا، تیرا مسلمان ویر، تیرا ماں جایا ویر، ماں جائی ہمشیر، تیرا ہمسایا محلے دار جیدی چغلی کھا دیئے، جتنی دیر تک تینو اے معاف نہیں کرے گا، آسمانہ دا رب کدے بھی تیرے اس گناہ نو معاف نہیں کرے گا۔ حضرات دوسرا گناہ کیڑا ہے؟ آج اسی بڑے چسکیاں دے نال اس گناہ دے اندر بھی پھسے ہوئے آ۔ خلوت دے اندر گناہ کرنا، خلوت دے اندر گناہ کی ہے، چوری کردا ہے کوئی ویندا نہیں پیا، اللہ کر لا کڑا کوئی ویندا پیا ہی، چوری کر رہا ہے۔ خلوت دے اندر بدکاری، زنا، کس طریقے دے نال گناہ کردا ہے۔ اور نوجوانوں آج اس موبائل نے، اس فیس بک نے تیرے ایمان دی غیرت دا جنازہ نکال دیتا ہے۔ فرمایا تو تہجدہ ادا کر، توجہ توجہ، لمحہ فکریہ بہت بڑا المیہ ہے۔ تہجدہ ادا کر، قیام، رکوع، سجود، فرض نماز، نوافل، سنت مؤکدہ، غیر مؤکدہ، جتنی مرضی نیکیاں کر لے، اگر خلوت دے اندر گناہ کریں گا اللہ تیریاں تہجداں بھی ضائع کر دے گا، تیریاں نیکیاں نو بھی ضائع کر کے جہنم دا بالن بنا دے گا۔ آج فیس بک تے لگا ہے، انج ایدی انگل چل دی پئی ہے، میسج کردا پیا ہے، انج جناب گھنٹے دا پیکج لگا کے فون کردا پیا ہے۔ میں نہیں کہہ رہا اٹھا رب دا قرآن ہی، اٹھا سورہ یاسین، یہ کلی مردیاں واسطے رکھ چھڈی ہے۔ میرا خیر یہ ٹاپک نہیں، کوئی مردہ ہوئے سورۃ یاسین نہیں جو پڑھنی چاہیے، بول دے نہیں جے، سورۃ یاسین اتنے پڑھنی، بول دے نہیں جے۔ جدو کوئی تہاڈے میرے بچوں دنیا تو جا رہا ہوئے قریب المرگ،
او دے لاگے کھلو کے پڑھنا کی ہے جدے تے مہر لگی ہے محمد الرسول اللہ علیہ السلام دی، او دے لاگے بیٹھ کے پڑھو لا الہ، پڑھو لا الہ، گونج پہ جائے لا الہ، انہوں نہ کیا جے پڑھ لا، انہوں کچھ نہیں کہنا، او دے لاگے کلمہ پڑھنا شروع کرو۔ اے پاک پیغمبر دا اے حکم ہے، اے سونے نبی دی سیرت ہے۔ آج تو میسج کردا پیا جنیاں انگلیاں دے پوٹیاں دے نال، ہاتھ میسج کرنے والے دے ہون گے لیکن خلاف گواہی اے دے دین گے۔ قرآن کی کہہ رہا ہے، اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی اعلان فرما دو، اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ قیامت دا دن ہوئے گا، نختم علی افواہہم، اللہ دی زبان گنگ کر دے گا، مور لا دے گا، ہتھاں دیاں انگلیاں دے پوٹے اے دے، اے ہتھاں دیاں انگلیاں دے پوٹے بولنے شروع کر دین گے۔ حضرت انس کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ، محبوب جی ہتھاں دے پوٹے بولن گے؟ فرمایا ہاں انس۔ محبوب جی کس طرح؟ فرمایا جڑا رب ماں دے شکم دے اندر سونیاں صورتاں بنا کے پھر اس جناب زبان دے اندر قوت گویائی زبان نو بولن دیاں جڑا طاقتاں دے سکتا ہے، ہتھاں دے پوٹیاں نو جناب بلون تے وہی قادر ہے، وہی میرا مالک ہے۔ اجے ہتھاں دیاں گلاں نہیں مکیاں، پیراں نے گواہی دینی شروع کر دیتی، تے کہن گے اوے آدم دے پترا فلاں وقت تو آ گناہ کیتا، اجے ہتھاں دیاں گلاں نہیں مکیاں، بولو پیراں دیاں گلاں مکیاں نہیں۔ قرآن کی کہندا ہے یومئذ تحدث اخبارہا، یومئذ تحدث اخبارہا، اور بندیا آج زمین تیری میری ٹیپ ریکارڈ ہے، انج کر کے تیری میری ایک ایک گل نو، تیری میری گفتگو نو، ایک ایک لفظ تے ایک ایک حرف نو ریکارڈ کر دی پئی ہے۔ قیامت دا دن ہوئے گا، یومئذ تحدث اخبارہا، اے زمین خبراں دینی شروع کر دے گی۔ زمین آکھے گی آدم دے پترا فلاں جگہ تے بیٹھ کے فلاں جگہ تے ٹر دیاں ہویاں، فلاں جگہ تے کھلو کے فلاں جگہ تے لیٹ کے، ظالمہ تو آ گلاں کیتیاں آ کم کیتے، اجے ہتھاں دیاں گلاں نہیں مکیاں، پیراں دیاں گلاں نہیں مکیاں، اجے تے جناب زمین دیاں گلاں نہیں مکیاں۔ رب العالمین دا قرآن اگے کی آندا ہے، فرمایا کرامن کاتبین یعلمون ما تفعلون، اور تیرے موڈیاں تے اللہ دے دو نگہبان نے تیری ایک ایک ادا نو نوٹ کر دے پے نے، تیری ایک ایک جناب ادا نو نوٹ کر رہے نے، تیریاں خطاواں تے نیکیاں نو انج کر کے نوٹ کر رہے نے۔ حضرات ایک خلوت دا گناہ کردہ پہ ہے، فرمایا تو دن وقت نمازاں ادا کر، فجر تے عشاء دی رات دی نماز ادا کر، صدقہ و خیرات لوکاں دے سامنے کر، فرمایا خلوت دے اندر جدوں تو گناہ کرے گا اللہ تیرے ساریاں نیکیاں نو برباد کر کے تینو جہنم دا مہمان بنا دے گا۔ آخری بات عرض کرا حضرات، جے خلوت دے اندر اسی گناہ کر دے ہاں، کیا خلوت دے اندر نیکی نہیں کر سکتے؟ بول دے نہیں جے، تُس دے انج بیٹھے جے کپاہ جو کاٹا پیا ہوندا ہے، اور خلوت دے اندر نیکی نہیں کر سکتے؟ اللہ تینو مینو تہجد دی توفیق عطا فرما دے، نہیں تے کیتے اللہ کرے 2 رکعتاں ہی پڑھ لئیے۔ اس تو قبل میں حدیث سناوا، تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ جیڑی عورت فجر دی اذان تو پہلے قرآن مجید دے کسے مقام تو
جتوں اینو قرآن سوکھا لگتا ہے زبانی پڑھ لے کھول کے پڑھ لے 10 آیات قرآن دیاں فجر دی اذان تو پہلا جیڑا بندہ جیڑی عورت جن نے پڑھ لیاں فرمایا اللہ انہوں غافلین دی صف دے وچوں کڈ لین گے. ماشاءاللہ میں تو پہلا کیا شیخ نے فرمایا 11 اللہ جزائے خیر دے چلو تو صحیح ہو گئی ہے. اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے. اللہ غافلین دی صف چوں کڈ لین گے انشاءاللہ. ہن لمبی چوڑی تے کلاس کوئی نہیں پیریڈ نہیں کوئی سبجیکٹ لمبا نہیں. سورہ فاتحہ تے سارے نوں ہوندی ہے نا وہ بول دے نہیں جے. سورہ الفاتحہ سارے نوں ہوندی ہے تے الفاتحہ دیاں آیات بسم اللہ ملا کے کنیاں بندیاں نے 7 سبع من المثانی 7 آیات بسم اللہ ملا کے تے اس طرح کرو تے قل هو اللہ ہوندی ہے نال اے ملا لو تے اے 11 تو میرے ود جان گے انشاءاللہ. لے روزانہ دے معمول بنا لو اللہ دے فضل نال. خلوت دے اندر نیکی کر. فرمایا جیڑا بندہ خلوت دے اندر نیکی کردا ہے خلوت دے اندر اے دی اکھ دے وچوں ایک ہتھ ڈگ گئی ایک اتھرو ایک آنسو ڈگ گیا چاہے مکھی دے سر دے موٹا برابر ہے. حضرات قیامت دے دن چیخاں مار مار کے رو نہیں ترس آئے گا اللہ نو. کئی آنتا جی رب غفور الرحیم ہے کوئی شک نہیں. اوے آج غفور الرحیم ہے کل کی ہے ان بطش ربک لشدید. اور تینوں انہیں عقل دا بھیجا دیتا ہے دیکھن واسطے اکھاں دے اندر بصارت دیتی کناں دے اندر قوت سماعت دا آلہ رکھ دیتا تڑکن واسطے دل عطا کیتا موتیاں دی لڑی دے اندر دنداں نو پرو چھوڑیا. حضرات بن منگیو زبان نو قوت گویائی عطا کیتی زبان دے اندر قوت ذائقہ رکھ چھوڑی. اس مالک دا شکر ادا تو نہ کر دو. حضرات آج اللہ نے کیڑا ایسا مسئلہ ہے جڑا قرآن نے تے سنن نبی پاک نے نہیں دسیا. ازدواجی زندگی آئلی زندگی ہے معاشی زندگی ہے معاشراتی زندگی ہے بچپن ہے لڑکپن ہے جوانی ہے بڑھاپا ہے رشتہ داری دا معاملہ ہے ہمسائے نے جتنے حقوق نے کیا آج اللہ نے کھول کھول کے بیان نہیں کر دیتے کلے بیان نہیں کیتے اے دا رزلٹ بھی اناؤنس کر دیتا جائے. بند کمرے وچ پیپر نہیں اللہ نے لینے پہلا ہی رزلٹ اناؤنس کر دیتا ہے. گناہ کریں گا سزا آئی نیکی کریں گا جزا آئی. آج ہی اللہ نے سب کچھ دس دیتا ہے. تے حضرات خلوت دے اندر ایک اتھرو دریا نہ بہا اکھاں دے وچوں آنسواں دیاں بالٹیاں نہیں جناب نیر دیاں بہونیاں مکھی دے سر دے موٹا برابر انج کہہ لا کہ آنکھاں دیاں جڑیاں چمنیاں اے ہوئی جناب بھج جان. لے اینا کوئی اتھرو سٹ لے میں نہیں ہوں کہندا پوری کائنات دے امام الانبیاء حبیب کبریا خیر الورا بدر الدجا صدر العلا شمس الزہا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما گئے. فرمایا اینیاں کہ تیریاں چمنیاں ہی بھج جان خلوت دے اندر. فرمایا قیامت دا دن ہوئے گا میرا اللہ جنتی حلہ جنتی لباس پہنا کر کے یوسف دا حسن دے کے عیسیٰ پیغمبر دی جوانی سریلی آواز داؤد پیغمبر دی قد باب آدم دا اخلاق نبی پاک دا دے کے اللہ بغیر حساب و کتاب ہی ایک اکھ دے وچوں اتھ جناب ایک اتھرو تو سٹ لے میرا اللہ اے دا مل اینا پائے گا بغیر حساب و کتاب. ہمیشہ والی اصحاب الجنہ ہم فیہا خالدون ہمیشہ والی نامکمل ہونے والی میرا اللہ جنت الفردوس انشاءاللہ مہمان بنا دے گا.